صلوات پڑھو محمد وآل محمد جیسا کہ تمام احباب دے علم میں چاہے کہ آج دی مجلس اعزاء سید محمود الحسن شاہ اور سید افضال حیدر شاہ دے والد محترم سید قربان حسین شاہ صاحب دے سال ثواب دی مجلس ہے. اس واسطے ایک دفعہ سورہ فاتحہ اور سورہ اخلاص پڑھ کے انہوں دی روح نو سال کرو. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم وابا ثوابہا الی روح سید قربان حسین شاہ بن عباس علی شاہ بحق محمد وآل محمد. اللہم واشرہ مع النبی صلی اللہ علیہ وآلہ وسلم والائمۃ الطیبین الطاہرین المعصومین برحمتک یا ارحم الراحمین. صلوات سارے صاحبان بابا. نعرہ تکبیر، نعرہ رسالت. کدی تھوڑے تھوڑے اگے تشریف لایا ہوا نا جڑے پیچھے بندے بیٹھے ہو بزرگاں نو چھوڑ کے تھوڑے تھوڑے کدی اگے ہوا تھوڑا جا مجلس کا ماحول بن بنجے. مہربانی جناب، شکریہ. ایک دو نعرہ تکبیر. سارے بولو، انج نہیں بندے بتیرے بیٹھے ہو تو بول دینا ہو پہ تسی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند صلوات. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا الذی من کان نبیا وآدم بین الماء والطین. الفیض سرمد والرسول المسدد المصطفى الامجد المحمود الاحمد حبیب الہ العالمین ابی القاسم محمد. مل کے صلوات پڑھو حضور دی ذات و اہل بیت طیبین الطاہرین المعصومین الذین اذہب اللہ عنہم الرجس و طہرہم تطہیرا. پردھا پیاں چھٹی قید سجاد دیوں ویلے. توجہ میں ڈیل پاسے کرے سو تو تاں اگلی گال کرے سو. پردھا پیاں چھٹی قید سجاد دیوں ویلے کدن تے جداں گھاس کڑیاں دے پہ گئے زندان دے دار تے کل قیدی نقصان گنے دے رہ. چھٹی قید سجاد دیوں ویلے جداں گھاس کڑیاں دے پہ گئے زندان دے دار تے کل قیدی نقصان گنے دے رہ. تے جے کو کفن سجاد پوانائی سنگیا اندی قبر تے آن کے بہ گئے. ہویا کہ ریا باکر احدا اٹھیں دیکھ معصومہ تانڈے ویر دے زیور لے. ہول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دے آل آبادے بہو مدت دے بعد سادانیاں کو ملے زخمی سار شہداء. تے جایا سار کلثوم نے غازی دا
تے آکھے چم کے وال بھرا دے بی بی آدھی ہے تینڈا سر چایا ہے تو جو آدھا ہوئے میں کو سمجھیا کر اولاد بڑی محنت ہے بھائی بہن تے بھرا دی اونج بات ان دنیا نہیں ہو وجہ تے دے وچ قصور تے نہیں نہ کسے دا بچپن دا واقعہ دعا بہن تے بھرا دا ایک دن جناب زینب عالیہ سلام اللہ علیہا اپنے سین دے وچ ستیاں ہوئی آئی ہیں یا سورج دی گرمی میری آقا زادی دے چہرے تے پئی ہے امام حسین علیہ السلام نے ویکھیا کہ سورج دی تپش جناب زینب عالیہ دے چہرے تے پہ رہی ہے بہن نو اٹھانا گوارا نہیں کیتا ہن کول کھلو کے نا چادر دی ہن چھاں بنا کے امام حسین کول کھلو گئے جڑے ویلے تھوڑی جی دیر دے بعد جناب زینب عالیہ نو اپنے چہرے تے ٹھنڈک محسوس ہوئی ہے بی بی دی ایک دم اکھ کھلی ہے تے بی بی فرمایا او بہن مر ونجی کتنی دیر ہوگی کھلوتے ہیں امام حسین فرمایا اماں دی جائی تسی ستے پہ ہو میں تو ان جگانا مناسب نہیں سمجھا اس واسطے میں چھاں بنائی ہے بی بی فرمایا اچھا ویر تیری مرضی کدی انجے موقع بنے کدی تم بھی دھوپتے ہو میں تو میں چھاں بناواں میں تیرا قرض لہاواں امام نے فوراً بہن دے منہ تے ہاتھ رکھیا زینب اے دعا نہ مانگ کیوں ویر اس واسطے کہ امام فرمایا تو ہے مستور تو میں ہم مرد اے بھی تے ہو سکتا نا میں گھروں باہر دھوپتے ہوں پھر کے کرے سے بی بی فرمایا میں بھراون بھیجے ساں میں بتریجان بھیجے ساں میں پتران بھیجے ساں امام فرمایا جے بھرا بھی نہ ہوئی ہونی جے پتر بھی نہ ہوئی ہونی جے بتریجے بھی نہ ہوئی ہونی بی بی فرمایا میں اپنی چادر سار تے لے ساں میں آپ آ کے اپنے ویر دی چھاں بڑھے ساں اس ویلے امام فرمایا زینب نہ روا جے چادر ہی نہ ہوئی ہوتے تمام سادات انہوں اماں آگ کے سلام کریا کرو جناب سجاد نو بلدی ہوئی آگے چو اس بی بی کڑیا جتنے سید بیٹھے ہو تو اس بی بی نو اماں آگ کے سلام کیتا کرو بڑی حوصلے علی سہنے جڑے ویلے شام دے باہر پہنچے نہ تے یزید حرام زادے آکھیا کہ دربار تے بازار سجاؤ تے پھر انہوں اندر لے کے ہو اس ویلے امام سجاد دی رات شروع ہوئی ہے پھپیاں نو ویک کے ٹردا تے امام سجاد دی جڑے ویلے رات تیز ہوئی ہے ہون میری عالیہ سین نے پتر نو حوصلہ دیوایا بی بی نے ویکھیا کہ سجاد رو پیا بی بی فرمایا تو رات نہ رو میں ٹر دیاں میں ڈے ٹرن تو نہ گھبرائے تو رات نہ رو میں ٹر دیاں میں ڈے ٹرن تو نہ گھبرائے میں چھتری شہر عبور کی تین اے تے 9 میلوں دا راہ ہے اسی جوان آدمیاں کدی جھٹ سارا دھوپتے کھلوویے ساڑھے کولو نہیں کھلوتا ویندا بی بی فرمایا میں چھتری شہر عبور کی تین اے تے 9 میلوں دا راہ ہے بی بی فرمایا میں نے مک گئے مان بھراواں دے گئے موسم رنگ بدلائے میرا جدن دا غازی زین تو جھڑیاں میں آ گیا ٹرن دا دا بس زیادہ اپنے معزز مہمانان گرامی نو انتظار نہ کراواں سال قید ران دے بعد یزید ملعون نے آکھیا سجاد تواڑیاں قیداں رہا ہیں تسی وطن تے چلے جاؤ امام پپھی دے کول آئے آزاد آؤ میرے سنیا چیاں ویراں آؤ میریاں ماواں بہناں دھیاں آؤ میرے قیدی امام دے زیور لتھن گال چو توک ہتھاں چو کڑیاں پھپھی دے کولا کیا دن پھپھی اماں قیدہ مک گئیاں تیاری کرو وطن تے چلیے سارے جان دے ہو جڑے ویلے قیدہ مکن تے بندے خوش ہوں دن لیکن علی دی دھیروں میں ڈھک پئیے سجادہ دن پھپھی اماں رون دے کیوں ہو میری سینہ دیے سجاد میرے قریب آ سجاد پھپھی دے قریب آئیں میری سین نے پتر دے گالے جبائیاں پائیاں سجاد دی پیشانی تے بوسے دیتن بی بی یادی یہ قید تمک دیے جی دیاں دی قید تمک دیے جی دیاں دی او میں تے تاوی دی مر گئیاں اے تویر غریب دی الفت آئی جیڑی ہون تائیں جیندی پئیاں
بی بی آدھی ہے میں کو بھول گئی موت بھراواں دی تے جداں وچ دربار دے گئیاں تے جداں حاکم پوچھیا ہے کہڑی زینب اون ویلے دی مر گئیاں سجاد یزید نو آگ میرے بھراواں دے سر دے وے سجاد بابے دا سر لے کے آئے نو پوپی اماں توڑے ویر دا سر گھنایا میری سین بھرا دا سارا ہتھاں تے چایا دھوڑ صاف کیتی بی بی آدھی حسین ویر تینڈے اکبر دے ارمان تینڈے قاسم دے ارمان تینڈے اصغر دے ارمان کریم کربلا دے لب ہلن سیدہ دا زینب تینڈی چادر دے ارمان تینڈے خیمیاں دے ارمان تینڈے 1600 میل دھوپوے چلن دے ارمان حسین نے کدی سجے ویکھیا کدی کھبے ویکھیا سکینہ نظر نہیں آئی اس ویلے جناب زینب عالیہ نے پوچھیا حسین ویر او میرا سونا ویر جھولی میری ہے سار تیرے نال گلاں میں پہ کرے نیاں او میرا سونا ویر تو سجیو کھبیو پیا کیوں ویکھداں سیدہ دا ویکھدا پیاں کن گئی ہے او میری الفت وچ تے جیسے اوکی قید نبھائی میں دیکھ رہا زندان دے وچ نہیں نظر سکینہ آنی بی بی آدھی یہ اوکو کھا گئی گرمی قید خانے دی تے بولی تڑپ کے زہرا جائی ہائی وال وال تینڈا ناچیں دی جداں روح نکلن تے آئی لا لعنت اللہ علی قوم ظالمین وسیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون خوشنودی امام زمانہ بلند تر صلوات اب میں دعوت خطاب دوں گا میرے انتہائی واجب الاحترام مولانا سید فیاض حسین شاہ صاحب سے کہ زیب ممبر ہوں اپنے معاذ حسن سے ہمیں مستفیض فرمائے اور ان کے بعد فخر چکوال مولانا امداد حسین صابری صاحب وہ خطاب فرمائیں گے خوشنودی امام زمانہ بلند تر صلوات